صلي على محمد وآل محمد. السلام على الحسين عليه السلام وعلى علي بن الحسين عليه السلام وعلى أولاد الحسين عليه السلام وعلى أصحاب الحسين عليه السلام. اللهم صل على محمد وآل محمد بلند الصلوات. ایک اور بھی صلوات تلاوت فرما دیو سارے حضرات. کافی تعداد چو ایک صلوات استقبال روح معصومہ دی خاطر اکھ بند کر کے بلند آواز نال تلاوت فرما دیو. اللہم مرحبا بطول دیاں دیاں راضی ہوئے. اس تو بڑی روحانیت کوئی نہیں چند لمحیں دا مہمان اکبر دا بابا زندگی دا نہیں پتا او لمحیں جڑے اگلے سال انہاں نوں نصیب ہوسن جڑے جیندے ہوسن روندے کیوں بیٹھے ہیں سن وین علی دی دھی دے تے خیمے کائیں ہم شیر نہ سمے پانچ تن دی پیاری پانچ پانچ واری بیٹھی گل بھیرادا آدھی حسین اے حسن دبو سی اے اجڑی دبو سی میری سین چند پاس رٹھائے تے وین کر کے آدھی میڈے چند رات اخیر تے تیڑنے تو حسین چمکارے آج فاطمی چند جاگردوں ماں جو دن حاسمی سارے وین کر کے آدھئے تے جن کو رج کے میں نہیں ڈٹھا تے کارم دھام ذرا رفتارے کل رات نو موت دے بدلا وجواروں پوس ہوئے سن. مرحبا شرم نہ کرے آئے ہر بندے دی منت پیا کرینا او لمحین جن لمحین علی دیاں دیاں قرآن دی تلاوت نہیں چھوڑی او لمحین جن لمحین علی دیاں دیاں کربلا دے جنگل اچ خدا دی عبادت نہیں چھوڑی
روانا لوگوں سارے سجن مل دے رہے ہیں پہلے پہلے نانا محمد آیا ہے وطما زہرا آئیے سارے سجن مل لین ماتمیوں آلیا نہیں آئی ہے جدا آخر تے آئی ہیں حسین آدھنا آلیا تو آخر تے کیوں آئی ہیں دیر کیوں لائیں بھرا دے گلے جبہی پائیاس تے وین کر کے آدھئے تیڑی مقتل گاتے گئی ہم ویران تے ون ڈٹھئے قتال دی جائے مت اٹھ گوئی سنگریزا ہوئے میڈ ویرد مرحبا شرم نہ کرو یار رول وہ زندگی نہ نہیں پتا چند لمحے دا مہمان سیدہ دے آلیا دیر کیوں لائی تے وین کر کے بھی بیادی تینی مقتل لگا تے گئی ہم ویرانا تے ون ڈٹھئے قتال دی جائے بھلا میں تنو پہلے والا نال دیتا جھاڑو ماں مرحبا مرحبا بطول دیا دیا راضیون اللہ گوائے میرے امام نے اس رات میں کئی حصے تقسیم کیتا ہے رومنا لے لوگوں اصحاب خدایت سیدہ دے عباس چراغ بجھا ماتمیوں میرے امام نے ترے دفعہ چراغ بجھایا سیدہ دے جنہ ٹرنے اور ٹرونجن جنہ رہنے اور رہ پوین ہڈالے آلیوں ممبر دے قسمیں صحابے ٹر دے رہن سکینہ دے دی رہیے او ماتمی ہوں دوسرا حصہ میرے امام بھیڑا کھل گزار آئے تیسرا حصہ میرے امام اس دھید خیمے چاہیں جڑے سینے تے سمڑ دی ہے لکائی میرے امام نگاہ کی دیئے میری ماں سومہ دیا اکھاں کدھی بند ہو دیا نہ کدھی کھل دیا جتنے سید بیٹھے ہو دل دکھے راہ اللہ معاف کرائے ہون میرے امام دینو ہاں نہ لائے اللہ درجات بلند فرماوے قبلہ دادا محمد باز کو ملا ہورا لے اتھے کوین پڑھ دے رہاں دیا انہاں دا لکھے ہوئے وینے ہون میرے امام دینو چاہے ہاں نہ لائے دے وین کر کے سیدہ دے یا نورا اینے یا برد قلبی ہا وقت نو من نم یا بنی یا قدر حسنے حسرت علی دیاں دیاں دی جنن سمجھ نہیں آئی میں ترجمہ کراما تے وین کر کے سیدہ دے دل جان بچڑا اولادان بچڑا جنات کھڑیے سم پو سکینا سید وین کر کے آدھے دل جان بچڑا او نادان بچڑا اچھا رات کھڑیے سم پو سکینا دھی پیو دے پاس دیتھے تے وین کر کے آدھے حیران کیوں ہو او بابا پریشان کیوں ہو میرا دل تے آہدہ گل لاؤ بابا مرحبا مرحبا اس ٹائم دیا مجلسہ لمبیاں نہیں ہوں دیا اذان دا وقت قریب ہے میرا دل میں ایک وین کر لما ہٹا لے آلے ہوں جدہ میری سینہ کے بابا میں نو گللا اماتمیوں میرے امام جھو کے دین جایا ہاں اللہ کے سید وین کر کے آدھائے این نئی باہوانو اڈ چاہ او والا بابا سڑ جا اجا رات کھڑیے سام پو سکینا رو رو کے سیدہ دے ان نئی باہوانو اڈ جا او والا بابا سڑ جا اجا رات کھڑیے سام پو سکینا مرحبا
مرحبا مرحبا سر جھکا کرے سر جھکا کرے او بندہ جڑا دے منو اسلام ہی رون نہیں آیا رون آلے ہوں میرے امام مٹی تے لیتے نا ایک لحظہ میری سین پیو دے ہاں نہ لگیے رون آلے ہوں ایک لحظہ اکھ لگیے ستڑپ کے اٹھئے آدھئے بابا رات وئی جڑی لنگ گئی ہے میں کل سملے سا جدا کھے میں کل سملے سا میرے امام جھک دین چاہے ہاں اللہ کے سید وین کر کے آدھائے کل رون دی راسے او مٹیاں تے سمسے او تماجے چھلے سے اجا رات کھڑیے سام پو سکین جڑے ہاتھ بدی بیٹھے کھول دے سو او ماتمیوں رو رو کے سیدہ دے کل رو دی راسے او مٹیاں تے سمسے او تماجے چھلے سے اجا رات کھڑیے سام پو سکین الحمدللہ الحمدللہ اللہ ماتم قبول فرماوے میرے امام دی آواز آن دی اس اکبر دبا پر رنائے سیدہ دے آلیہ کوئی حکم آخری لمحاتن میری سینہ دیئے اپنے حسینی بلال نواغ سنو زندگی دی آخری اذان سناوے جتنے جوان بیٹھے ہو اللہ گواہِ ماتمیوں میری امام دیاں اکھاں وسیائیں تے وین کر کے سیدہ دے مڈا جات میں رات دا چان اکبر تے زرا اریا پتار جوانے حسرت میں دیا آئیو بھینے دی اٹھی دی اکبر آزان جڑے ماتمی بیٹھے ہو وین کر کے سیدہ دے کل زہر ملے جنگ مک ویسے تیتھی سی زینب سارا اریان مرحبا مرحبا ماتم قبول ہوئے یار سالہ اپنے دکھاں جے ہائے کر کے نہ رو جتنے عزدار وین کر کے رون دے پیو جدا شبیر آکھے میرا اذان سنا اکبر رنائے پیو دے قدمات تکر ماری ایسا تے وین کر کے آدھے تیڑیاں بھینی کو آزان سنا تے میڈی بھین مدینے رہ گئی تو سا حکم دیتا وچو محمل دے چوپ کر کے سغرا جڑ ماتمی بیٹھے ہو او کوج مٹی کٹھی وہ کر کے بابا میں نے قدام میں چیندی رہ گئی او جڑا ترن لگا میں کانڈ کر کے پچھو میر سنے دی جیڑی آدھی ایک برا پلو بھین دا حق بڑھ دے مرحبا شال اپنے اللہ تا دکھ نہ ویکھو رومنا لے لوگوں اللہ گواہے وحدے دریا دے مڑ دے حسین دے مسلان دے اکبر مٹی دے نال تیمم کی تے علی اکبر گلدست دے اذان دے اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اشہد ان لا الہ الا اللہ اشہد ان لا الہ
أشهد أن محمد رسول الله أشهد أن محمد رسول الله أشهد أن أمير المؤمنين وإمام المتقين علي ولي الله أشهد أن أمير المؤمنين وإمام المتقين علي ولي الله علي أكبر كربلا دے جنگل چزان شروع کیتی आलिया दे सर तो चादर लह गई है रो के पिया दिए माया कुरान बंद करो काल दे चढ़ना है अकबर दी जद ते लौट पे वजनी है अली अकबर फरमाया हया ला सलाम हया ला सलाम حيّ على الفلاح حيّ على الفلاح حيّ على خير الأمل حيّ على خير الأمل الله أكبر الله أكبر لا إله إلا الله لا कर गयो करबला दे जंगल चली दिया दिया पत्थरां दा मातम कीता है जड़े अकबर दे मातमे बैठियो बहुत सोना पुत्र है हुसैन दा अली अकबर गुलदस्ते ऐलान तो तले आया है हकल मार के आ दे बाबा तेडियां सुनिए मेरी सुनिए या कोई ना सैयद आ दे मैं सुनवाइए ओ मातमी आ दे मौला मैनु بھین ملا بھین دا نام ہے میرے امام ہے نہ کہ امامت بلند کی تیئے مدینہ نیڑے آئے سیدہ دے ہون ویک جدا اکبر جتھے آدھے بابا میں نو بھین نظر نہیں آدھی جنا ماتم کرنا ہے سیدہ دے نانے دے روزے دے او ماتمی آدھے بابا کوئی نہیں سیدہ دے ہون اتھے ویک جتھے آخری ویری قدمہ دے نشان لے آلی اماتمیوں جدا اکبر ڈٹھے قدمہ دے نشانہ تے مو رکھیا ہو یائی تے وین کر کے آدیا یا ہاتھ روک اتھائیں میں نلاب پئیے تے میں مشکل نال سجاتی اولا گنال دیوار دے رون دیئے اکبر دا چولا چا کے میں نے بھی کھائے جڑا بندہ اجر تنی ہائے کر سگیا پاؤں اوکھا سٹوری حسین علی اکبر اکبر میں داؤں نے چاہیا ہے سونی جنگ ودہ کرے دا یہ ایک لازہ ٹھہر جوے میں نے اکبر دا وین کرن دیوائے امتمیوں سونی جنگ ودہ کرے دا یہ ایک تظالم سامنے آیا ہے ایک مینہ دا اکبر تینو جنگ یادے پھپیاں دے خیمان بھالا گئی اکبر وال کے جتھائے ایک ظالم برچی ماریے برچی دا لگنا اکبر تو زین چھٹیے حسین ودا دے کہیں جتھا ہوئے میں دے اکبر ماتم کر یار میں حسین دا علی اکبر پیا پڑ دا رو رو کیا دے کہیں جتھا ہوئے میں دے اکبر
اکبر کو تے آو جلدی مرحبا مرحبا ماتمی حج ویا اکبر دا جنازہ وی آ گیا ہے اللہ گواہ میرے امام اکبر نو جا کے خیمے وچ لٹایا ہے تے رو رو کے سیدہ دا جنہ ملنا ہے میں دے ہائیو اکبر کو تے آو جلدی دیر نہ لا ماتم کرو نا یار ماتم کرو حسرت علی دی اندھیاں دی اکبر دا جنازہ اے او ماتمی او شہدی دا جنازہ اے جدی لاست حسین کونیاں دے بھار گیا اے حسین اکبر نو خیمے چلٹایا اے تے رو رو کے سیدہ دے جنا ملنا اے میرے ہائیو اکبر کو تے آو جلدی دیر نہ لاؤ ہون نہیں بچدا ماتمی ہاتھ چاؤ ماتمی ایک واری ہاتھ چاؤ اے لمحے وقت نہیں آونے ایک واری ہاتھ چویا اے ساریاں پیاں روندیاں ہیں اکبر دی ماں اکبر دی لاش تے آئی ہے رو رو کیا دیے زہرا دا جایا او اللہ وسایا اکبر دے سینے تو ذرا ہاتھ ٹاچا رو رو کیا دیے میں حامل سا او تو برچی کڑ گھلا اپنے نے ڈھک دیتا غازی نو سڑ چا ماتم کرو یار رو رو کیا دیے بنے کوئی مدینے او بنے کوئی مدینے او سغرانو آکھے تیڈا ویر مر گئے تانگا لہا چا آخری وین ماتم دا پرسا چار سالان دی سیزہ دیئے رو رو کیا دیئے اما کال کپڑے اما کال یا حسین رو رو کیا دیئے اما کال کپڑے او میں کو پواچا میڈا ویر مر گئے میڈے دور لہا ماتم علی اکبر